محبوب عوام خطیب حق العزیز حضرت مولانا محمد ناصر مدنی صاحب تشریف لا چکے ہیں۔ نعرہ تکبیر۔ حضرت مولانا محمد ناصر مدنی صاحب۔ اب خطاب کے لیے دعوت سخن دے رہا ہوں جناب محترم قاری محمد ہارون یاسر صاحب۔ علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی سید الانبیاء۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ۔ نام اللہ دا ورد زبان کر لے۔ نام اللہ دا ورد زبان کر لے۔ دشمن رین نہ پرے تے پھر آکھی۔ اللہ پاک دے نام دی ٹھیل بیڑی اللہ نہ تارے تے پھر آکھی۔ سوکے آزوں میدان دے باغ تیرے، سوکے آزوں میدان دے باغ تیرے، یاسر ہون نہ ہرے تے پھر آکھی۔ پڑھ پاک درود دعا منگی، اللہ کرے نہ پوری تے پھر آکھی۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ جننے بھی علماء کرام خطابات فرما گیا نہیں، اللہ سب دا بیان کرنا قبول کرے۔ گل قابلیت نال نہیں، اے ڈگریاں تے ابلیس کول بھی بڑیاں قابلیت دیاں نا، لیکن گل قبولیت نال بننی۔ گل قابلیت نال نہیں، اللہ جاندہ ہے اللہ ماشاءاللہ اللہ قلیل کوئی پاویں ایسا عالمی دن اور انشاءاللہ ہون گے ضرور کہ جنہیں گڑی جے بے کے آکھیا وے ربانا تقبل منی، یا اللہ میرا بیان قبول کری ورنہ سانو اور سیاپے ہی بڑے۔ کدی کسی نے پاویں آکھیا وے اللہ جو میں بیان کیتا ہے قبول کری، لیکن گل قبولیت نال بننی، بولو قابلیت نال۔ تعلیم تے ابلیس کول بھی بڑی سی، گلاں تو بھی بڑیاں کرنیاں جاندا سی۔ دعا کرو اللہ ساڈے ساریاں دا ایتھے بیٹھنا سننا سنانا قبول فرما۔ آج ساڈے معاشرے ایک بیماری کہ جنوں اللہ چار ٹکے دے دینا وہ اپنی اوقات ہی بھول جاندے، جنوں اللہ شہرت دے دینا
وہ اپنی اوقات بھول جاندا ہے ایتھے ہی نہ کوئی خطیب بیان کر رہا ہوئے نہ کوئی ایتھے کوئی چھوٹا جہا بچہ بیان کر رہا سی ایویں قرآن پڑھدا جویں قرآن ہون پیا نازل ہوندا سی لیکن کئی نا ائی بڑے غصے نال ویکھن ڈے سی بھی جان کیوں نہیں چھڈتے بھی تیرے اوتے وہی اترنی کو تیرے اوتے آسمان تو وہی نازل ہونی ساڈے قرآن جڑا بھی پڑھے تے قرآن قرآن ہی ہے نا جڑا بھی سرکار دا فرمان پڑھے اون دی شان تے اون دی عظمت اوے کدی بھی تین چیزاں نہیں بھولنیاں او سونیاں اللہ عزت دے اللہ شہرت دے اللہ دولت دے اپنی اوقات نہ بھولیا کر اوے سونیاں جڑا عزتاں تے دولتاں دینیاں جاندا ہے واپسی بھی لینیاں جاندا ہے مشکات اندر لکھے آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام نے فرمایا تینوں بندیاں کول جبریل آ گئے نے اپنی اوقات نہ بھولنی ورنہ سن لیتے آن نال پہلے بندے نو آ کے آندے اللہ والے آم دس تیرے کی حال نے اور جنوں گڈی مل جائے اور غریبانوں پتہ نہیں سمجھی کی جانا ہے اور چار ٹکے مل جان بندے نو بندی سمجھن لگ پینا ہے سن لیتے آندے نال جبریل آندے نے دس آندے اللہ والے آم سر تے میرے وال نہیں لوگ تے مینوں مزاق کر دینے جبریل نے ہاتھ پھیرے آئے اللہ دے حکم نال اندے سر تے وال آ گئے آکھیا تیری کوئی دل دی خواہش ہووے اے آندے اللہ والے آ مینوں ڈاچیاں نال پیارے جبریل نے ڈاچی لیا دیتی علماء تشریف فرمانے انہا وعدہ ہویا ہر پاسے ڈاچیاں ہی ڈاچیاں دوسرا بندہ اندی اکھاں کوئی نہیں جبریل آندے نے اوے دس تیرا کی حال ہے اے آندے اللہ والے اکھاں تو بغیر کوئی حال نہیں جبریل علیہ السلام نے ہاتھ پھیریا اکھاں مل گئیاں انہیں گاں دا مطالبہ کیتا جبریل امین نے گاں لیا دیتی تیسرا بندہ دوسرا بندہ کوڑا سی جنوں گاں لیا دیتی اے تیسرا بندہ نبی نائیں جبریل نے ہاتھ پھیریا اکھاں مل گئیاں انہیں بکری دا سوال کیتا اور جڑی گل دسن لگا اللہ جن نے عزتاں دیتیاں سن جن نے مال دیتے سن ہون اللہ ویکھن لگا ہے اپنی انوکات یاد کے نہیں جبریل دوبارہ آکے آندے نہیں اللہ دے نا دا ایک مینو اللہ دے نا دی ڈاچی دے چھڑ اے آندے چل ہوئے چل اوے کٹھا ڈاچی دا سوال کر دیتا ہی جبریل آمین آندے نے اپنی اوقات یاد کر اے آندے چلو میں جدی پشتی ہیں میں سیٹھاں میں جدی پشتی ہیں میں مالداراں اور میرا دادا بھی میں عالم دین سن اور میرا پردادا بھی میں عالم دین سن اور میرا دادا بھی میں تاجر تے مالدار سن جبریل نے آکھیا اپنی اوقات یاد کر لیں آندے نہیں ایتھوں نکل داؤں آسمان والے نو غصے آ گئی او سونے اسے ٹائم ہی سارا مال مر گیا میں دوسرا بھی اوقات بھول گیا اوندا بھی مال ختم ہو گیا اور تیسرے کو لے گیا انا دے اللہ والے مینوں ٹھوڈے کھادے یاد نہیں اج منگ کی منگنا آنکھیں تے اللہ دے نا تے میں بھی تیرا خادم
تے غلام بن جاواں اوے کدی اپنی اوقات نہ بھولیا کر انہاں گڈیاں کاراں تے چڑھ کے اوے کدی سائیکلاں تے بہنا وی اوقاتاں یاد کریا کر اج نعرے مروانے او سن لے تے آن دے نال اج اپنی شہرت واسطے او جے کسے نو زکات دینا او بھی لوکاں نو وکھان واسطے او جے صدقے خیرات کرنا او بھی لوکاں نو وکھان واسطے رب محمد دی قسم آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا ایک یار اوے مدینہ شہر اللہ جن آئے نے مدینہ وخا دیں میں اپنے یار دی فرمائش کیوں نہ پوری کراں بابا جیاں دے نے جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں اور دلوں حسد تے بغض تے کینے دیاں واوا رگڑ مجائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے پیاں خوب صفائیاں ہوندیاں نے اور جدوں روزہ اطہر اے نظر پوے ایسا دل بے صبر نو صبر پوے اے بے نور اکھانو نظر پوے یکدم روشنائیاں ہوندیاں نے ہاتھے آڈے آڈ باواں بلال صاحب ہاتھے آڈے آڈ باواں کمینہ میں منگا رب کولوں شہر مدینہ میں اوے پتہ نہیں کدوں منظور دعاواں ہوندیاں نے ادھروں ایرانی شہزادے آ رہے نے مدینہ منورہ شہزادے آ رہے نے ایک کون ہے جنوں فاروق اعظم آکھیا جاندا ہے رضی اللہ تعالیٰ عنہ اوے میں سرکار دے یاراں تو بعد اوے قیامت تک آن والے مولوی خطیب مبلغ اوے قیامت تک آن والے حکمران میں سرکار دے یار فاروق دیاں جتیاں تو کروڑاں میں ہون تے قربان کر دے آم ایک کون فاروق اعظم ایرانی شہزادے آئے نے جلدی نالی برتن صاف کرن لگ پین ادھر ساتھی کہن لگے حضرت انہاں تے سانو نہ شرمندہ کرو او کہن گے 22.5 لاکھ مربع میل دا حکمران اے پانڈے برتن پیا صاف کر دائے حضرت دیاں اکھاں چ پانی آ گیا آندے نے اوے نبی علیہ السلام دے یاروں ایویں بیٹھیاں دل چ غرور جے آیا میں حکمران اوے مینوں اپنی اوقات یاد اوے عمر نو جاندا کوئی نہیں سی مینوں اپنی اوقات یاد اس واسطے میں اپنی اوقات یاد کرن لیا جو برتن پیا صاف کرنا اوے کر لے اپنی اوقات یاد اللہ دی قسم اوے مستدرک حاکم اندر لکھے ہے حضرت ابو عبیدہ اوے قائد رضی اللہ تعالیٰ عنہ اج سانو گڈی تو بغیر چلنا مشکل ہے اج سانو گڈی تو بغیر اوے سن لیتے آن لالے کون فاروق دریائی علاقے چے چلے گئے نہیں اپنے موزے اتار کے انہاں اپنے کندیاں تے رکھ لے اے سواری دی مہار بھی پکڑ لئی خادمان دے حضرت انہیں نہ کرو اے موزے مینوں پکڑا دیو نام آ فرمان لگے لالا اوے نا خادم نام پڑھی اوے مینوں مرنو اپنی اوقات یاد آج اللہ نے شان دے دیتی ہے اوے کی ہویا جی اللہ نے مینوں اسلام دی وجہ کر کے آج شان دے دیتی ہے لیکن
مینوں اپنی اوقات یاد اس واسطے میں اپنی اوقات یاد رکھن واسطے موضعاں پھل لینے اپنی اوقات یاد رکھی اللہ دی قسم اللہ جے دن چنگے لے آوے اوے کدی وی تین چیزاں نہ بھلی اوے سونے عام اوے سب تو پہلا اوے کدی اللہ نو نہیں بھولنا اس تو بعد اوے کدی اوندی مخلوق نو نہ بھلنی اوے اوندی مخلوق نو نہ بھلنی اس تو بعد اللہ چنگے دن لے آوے کدی بھی اپنی اوقات نہ بھلی کیوں تلک الایام نداولھا بین الناس او جڑا اللہ عزتاں دے سکدا ہے واپسی بھی لے سکدا ہے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔